گل ختم نبوت دے حوالے نال بھی سن دے چلے جاؤ تے میرا اے میسج ختم نبوت دے صدقے نال قاضی عیسیٰ بے غیرت تے ہور جتنے بھی ڈاکے پاون والے ختم نبوت دے انہاں سارے بے غیرتاں نوں میرا اے پیغام پہنچا دیو اگر تساں باز نہ آئے توجہ اگر تساں باز نہ آئے مڑا ساں ختم نبوت دے صدقے دے نال سلطان محمود غزنوی دی تلوار بن کے تے توانوں سومنات دا مندر سمجھ کے گرا دیاں گے اے بے غیرتو تساں ختم نبوت نو لاوارے سمجھ لیا ہے کیڑا بھی کتا اٹھیندا ہے وہ ختم نبوت تے بھونکنا شروع کر دیندا ہے اے ملک پاکستان ہے اتھے پلید لوگ نہیں رہ سکتے تے اتھے پلید بل تے پلید فیصلے کی میں پاس ہو سکتے ہیں اے پاکستان ہے تے پاکستان دا مطلب ہی ختم نبوت ہے پاکستان دا مطلب ہی قانون الہی ہے اتھے ختم نبوت دے علاوہ کوئی دوسری گل نہیں چل سکتی قانون چلے گا صرف اور صرف ختم نبوت دا قانون چلے گا کیا بات ہے نعرہ رسالت یا رسول اللہ عمر دراز اللہ خوش رکھے